آمینہ دا ہے لال سونا جگ تے آیا با کمال سونا آمینہ دا ہے لال سونا جگ تے آیا با کمال سونا او گنگیاں تو بھی گلا کراوے او گنگیاں تو بھی گلا کراوے تک کے مکھڑا لوری سناوے نا میں انجنی انج پڑھ جاواں بڑی محبت دے نال کیوں نہ کہندا جاواں او گنگیاں تو بھی گلا کراوے او پتھر تو بھی کلمے پڑھاوے نوٹ کر دے خیال سونا جگ تے آیا با کمال سونا آمینہ دا ہے لال سونا جگ تے آیا با کمال سونا جگ تے آیا با کمال سونا آمینہ دا ہے لال سونا جگ تے آیا با کمال سونا دائی حلیمہ جھولا جھلاوے دائی حلیمہ جھولا جھلاوے تک کے مکھڑا لوری سناوے تک کے مکھڑا لوری سناوے کوئی نرل دا تیرے نال سونا محبت نال کو وہ سبحان اللہ بیدار ہو کے کوئی نرل دا تیرے نال سونا جگ تے آیا با کمال سونا آمینہ دا ہے لال سونا جگ تے آیا با کمال سونا واللیل زلفاں نشرخ دسینہ سونا آپے سونا مدینہ سبحان اللہ آئیے ٹھنڈی سبحان اللہ یہ ذرا محبت نال کو وہ سبحان اللہ واللیل زلفاں نشرخ دسینہ سونا آپے سونا مدینہ سونا آپے سونا مدینہ رکھ دا اے مزمل دشان سونا رکھ دا اے مزمل دشان سونا جگ تے آیا با کمال سونا جنہوں اللہ نے زبان دیتی ہے چونیاں دے او باسیو اردہ گردہ تو آنا لیو بڑی محبت دے نال جنہوں اللہ نے زبان دیتی ہے اسے زبان وچوں حضور نو سونا کہنا ہے جگ تے آیا با کمال جگ تے آیا با کمال جگ تے آیا با کمال سونا آنکھیں حلیمہ ہوئی اخیرے آنکھیں حلیمہ ہوئی اخیرے جگ تو سونا شیمہ دویر جگ تو سونا شیمہ دویر جس دی کوئی نہیں اور جس دی کوئی نہیں مثال سونا جگ تے آیا با کمال جگ تے آیا با کمال سونا آمینہ دا ہے لال سونا
جگ تے آیا با کمال سونا انتہائی توجہ طلب جملہ نبی دے یاران دا تذکرہ نبی دے وفاداران دا تذکرہ سنیا جے چونیاں دے او باسیو کیوں نہ کہندا جاواں بڑی محبت دے نال سچے سچے تے تابدار ہیں سچے سچے تے تابدار ہیں یار اوندے حق دے ارمان ہیں یار اوندے حق دے ارمان ہیں یار رکھے دے او یار رکھے دے بے مثال سونا یار رکھے دے بے مثال سونا جگ تے آیا با کمال سونا آخری جملے بڑی محبت دے نال بڑے پیار دے نال کیوں نہ کہندا جاواں توجہ کرے آجے توجہ کہ دلدار جیاں کوئی نہیں غم خار جیاں کوئی نہیں دلدار جیاں کوئی نہیں من ٹھار جیاں کوئی نہیں دلدار جیاں کوئی نہیں من ٹھار جیاں کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیاں جندہ عقیدہ تے ایمان اللہ دی دھرتی تے سرکار جیاں آواز نہیں آئی اجے بھی نہیں آئی اولی آئی ہے محبت نال کرو سرکار جیا اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں معراج کی شب رب نے آقا نو بلایا سی معراج کی شب رب نے آقا نو بلایا سی سب حور ملائک نو رب نے فرمایا سی فلکت کوئی سونا میرے یار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں بڑا قابل غور جملہ بڑی محبت دے نال کیوں نہ کہندا جاواں حضرت حافظ محمد یوسف پزروری صاحب دی موجودگی اندر بڑی محبت دے نال جنتاں وچ ہون گے اکرام بڑے اعلیٰ جنتاں وچ ہون گے اکرام بڑے اعلیٰ او جام بڑے اعلیٰ انعام بڑے اعلیٰ او جام بڑے اعلیٰ انعام بڑے اعلیٰ او جام بڑے اعلیٰ انعام بڑے اعلیٰ پر اللہ اور آقا دے پر اللہ اور آقا دے دیدار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں تاجدار ختم نبوت بولو بولو ہمت کرو نوجوانوں بڑے ہو چھوٹے ہو بزرگوں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد دلدہ باد دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں افکار دے اللہ کردار دے اللہ افکار دے اللہ کردار دے اللہ سب نبیاں رسولاں چوں ہن یار دے اللہ سب نبیاں رسولاں چوں ہن یار دے اللہ ابو بکر عمر عثمان ابو بکر عمر عثمان قرار چیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار چیا کوئی نہیں آخری جملہ بڑی محبت دے نال عثمانی اندہ رتبہ اللہ نے بتایا ہے عثمانی اندہ رتبہ اللہ نے بتایا ہے
ختم نبوت دا رب تاج پوایا ہے عثمانی ہوندا رتبہ پسروری ہوندا رتبہ اللہ نے بتایا ہے پسروری ہوندا رتبہ اللہ نے بتایا ہے انہوں ختم نبوت دا رب تاج پوایا ہے انہوں ختم نبوت دا رب تاج پوایا ہے نبیان دی امامت دے حقدار چیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار چیا کوئی نہیں دلدار چیا کوئی نہیں من ٹھار چیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار چیا کوئی نہیں